حضرت سیدنا امام احمد رضی اللہ تعالیٰ عنہ احمد بن حنبل مسند دے اندر امام تبرانی کبیر دے اندر حضرت قیس بن سعد رضی اللہ تعالیٰ عنہ صحابی تو نقل فرماندے فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم ان ربی حرم علی الخمر والقوبۃ والقیان وإیاکم والغبیر فإنها ثلث خمر العالم. ترجمہ ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بے شک میرے رب نے شراب حرام کی تھی، شراب حرام کی تھی رب نے، والقوبۃ تبلے حرام کیتے نے، تبلے حرام فرمایا، والقیان گان والیاں بڑھیاں رب نے انہاں دے گانے سننے حرام فرمائے نے، والغبیر تے جوار دی بنی شراب نو بھی رب نے حرام کیتا ہے. فإنها ثلث خمر العالم، جہان دے شراب دا تیجا حصہ ہے او شراب جڑی جوار تو بندی ہے. یہ پہلی حدیث نبی کریم صلی اللہ علیہ وسلم دی جے دے اندر تبلیاں نو حضور نے حرام فرمایا ہے، تبلیاں نو حرام فرمایا ہے. ذرا دوسری حدیث بیہقی شعب الایمان دے اندر حضرت قیس بن سعد تو قال النبی صلی اللہ علیہ وسلم ان ربی حرم علی الخمر والمیسر والقوبۃ والقرین والغبیر وکل مسکر حرام. سرکار نے فرمایا میرے رب نے شراب حرام کی تھی، جوا حرام کیتا، والقوبۃ تبلے حرام کیتے، والقرین گانے باجے ویلے مرد عورتاں نو سننا حرام کیتا، والغبیر شراب جوار دی حرام کیتی تے ہر نشے والی شے نو حرام فرمایا ہے. نشا ہوتا ہے جڑا عقل دے پردہ سٹ دے، بندے نو پتہ نہ لگے ماں ہے تیے پینے فرق دے ختم ہو جاوے. یہ جڑا جڑی شے پردہ پا دے انہوں نشا کہندے نے، مسکر کہندے نے. یہو جہے منشیات حضور دی شریعت وچ حرام کبیرہ گناہ. حدیث نمبر 2، حدیث نمبر 3 جامع الحدیث امام سیوطی رحمت اللہ علیہ سرکار قال النبی صلی اللہ علیہ وسلم امرت بحدم الطبل والمزمار. حضرت عبداللہ ابن عباس سے روایت دراوی فرمایا میرے رب نے مینوں حکم فرمایا میں تبلے بن دیا تے ساز واجے بھی توڑ دیواں. یہ حکم ہے نبی پاک نو، تبلے تے ساز واجے توڑن دا حکم ہے نبی پاک نو، تے جیڑا حکم رسول نو ہے امتی نو ہے کہ نہیں؟ میرے پاک نبی فرماندے نے مینوں ساز واجے توڑن دا حکم دتا گیا ہے. عمر تو بحدم الطبل والمزمار، تبلے ساز توڑن دا کیا گیا ہے رب دی طرفوں. سکولاں دے اندر ساز واجے بناون دی، بولن دی، سناون دی، سنن دی باقاعدہ تعلیم دتی جا رہی. ہاں جی اتوں ہی پھر جناب ٹی وی چلاون والے بھی تیار ہوندے نے. پھر سمجھ لے انہاں نبی دی دشمنی نو موہ لیا ہے، انہاں حضور دی مخالفت دے دشمنی دا سبق پہ دیندے نے. تے یاد رکھ لے میرے پاک نبی نے فرمایا جو الذل والصغار والا من خالف امری، فرمایا جڑا میرے حکم دی مخالفت کردا ہے میں سارے ختم کر دیا. وحلف ربی عز وجل، میرے رب نے قسم کھا دی ہے بے عزت یا اپنی عزت شان دی. رب کیا محبوبہ میں اپنی عزت شان دی قسم ہے لا یشرب عبد من عبادی جرعۃ من الخمر. کوئی بندہ نہیں میرے تیرے امت دے وچوں کوئی بندہ جناب نہیں پیے گا شراب دا ایک گھٹ، مگر انہوں میں پلاواں گا جہانویاں دا گرم پیپ تے خون کھولدا انہوں پلاواں گا قیامت والے دن. بھاویں او جناب اوتھے او دی بات بخشش ہوے بھاویں نہ ہوے، میں ہر حال دے اندر شراب نوش نوں انہوں جناب کی پلاواں گا جڑا جہانویاں دی پیپ تے گندا خون گرم نکلدا ہوے گا اس گرم دے وچوں انہوں پلاواں گا جڑا شراب دی گھٹ پیوے گا. ہجی رب نے قسم کھا کے گل فرمائیے با حوالہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث بیان کیتی ہے. اس حدیث کے اندر سرکار نے فرمایا مینوں ساز باجے توڑن دا حکم دیتا ہے رب نے، اور جناب اگے فرمایا والا اوسان تے بتاں نوں توڑن دا حکم دیتا ہے. لیکن ویکھ ڈرائنگ دا شعبہ سکول دے اندر چلدا ہے. ہجی میرے نبی فرماندے نے مینوں بت توڑن دا حکم دیتا ہے، اور جناب جڑے سکول نے اوتھے ڈرائنگ دا شعبہ ہے وہ بت بناندے نے، بت بنان دے بہتے نمبر دیندے نے، جنہ بت سونا بنا لین نمبر بہتے ملتے ہیں. ہجی لیکن تینوں میں دساں قرآن حدیث مبارکہ دے حوالے نال آپ کتنے گئے ہوئے دو مسلمان جویں دا جناب حضرت امام شیخ محمود غزنوی بادشاہ سی. انہوں نے جناب جدو ایک بت آخری رہ گیا کافراں دا، کافراں ہندوؤں نے آخیا کر لے ساڈا بڑا بت سونے چاندی توڑ لے، ایک پاسے بت سانو دے
توڑ نہیں. انہیں آخیا بے وقوفو اجے وزیراں نال مشورہ کیتا, وزیراں نو آخیا دسو تہاڈا کی خیال ہے؟ انہیں آخیا جناب بادشاہ سلامت مہربانی ایویں کر لو تسی بت جناب ایک بت کی یہ دے دو واپس, اور سونا چاندی ہیرے لال موتی جواہر آ جان گے, دنیا بادشاہی ساری بابا چل پائے گی, مہربانی کرو جناب تسی واپس کر دیو. محمود غزنوی نے فرمایا اے بے وقوفو کیویں دا مشورہ پہ دیندے ہو؟ میں اج جناب اگر بت دا سودا کر لواں, بت نہ توڑا, بت نو ویچ چھڈاں, قیامت تک میرے پیچھے تھبا لگ جانا ہے. محمود غزنوی بت ویچن والا سی, بت توڑن والا نہیں سی. بت ویچن والا سی, توڑن والا نہیں سی. ہاں جی, وہ جناب کیسے مسلمان بادشاہ سن, لیکن جناب ہوں سکولوں تا کالجاں کے اندر تعلیم بت بناون دی دتی جا رہی ہے. ٹھیک آ کہ علامہ اقبال قلندر لاہوری رحمت اللہ علیہ نے بت شکن اٹھ گئے باقی جو رہے بتی گر ہے, بت شکن اٹھ گئے باقی جو رہے بت گر ہے, ابراہیم پدر اور پسر یازر ہے. علامہ اقبال فرماتے ہیں جڑے بت توڑن والے مسلمان سو چلے گئے نے, اتنے ہوں تو بت گر رہ گئے نے, بت بناؤ والے رہ گئے نے, اور ابراہیم دی اولاد نے لیکن پیشہ آدر والا پہ کرتے ہیں. آدر کافر سی, کم ہونا سی بت بنا دا, مسلمان بت بنا نہیں سکتا, بتانو توڑن والا ہوتا ہے. کیوں اس بات اگے سرکار نے فرمایا عورتیں جڑیاں جناب گانے باجے کردیاں نے, فرمایا جناب ولا یحل بیعہن, انہاں دا بیچنا حرام, ولا شراؤن, انہاں دا خرید حرام, ولا تعلیمہن, انہاں نو سکھانا حرام, گانے باجے سکھانا حرام انہاں نو. فرمایا ولا تجارت فیہن, انہاں دی تجارت حرام, وثمنہن حرام, انہاں دی قیمت حرام. جی حرام خور جناب جنہیں فلمی کنجر بے ایمان نے, حرام خور نے لوکاں سکولاں دے اندر بھی لڑکیاں نو گانے باجے سکھا کے انہاں حرام خوراں حضور دی دشمنی تے مخالفت لئیے. میں تینوں حضور دیا حدیثاں سنا کے اج ایمان دیا کلیاں کھول لے, اپنے ایمان نو تازہ کر لے, اپنے ایمان دی تجدید کر لے, تینوں پتہ لگ جاوے حضور دی شریعت کی ہے اور سکول دی تعلیم کی ہے, انہاں وچ کنا فاصلہ تے بہت ہے. ذرا غور فرما, پھر اپنے ضمیر نال اسی چھاتی مارنی ہے. میں حدیث نمبر جناب چوتھی پیش کی, پنجویں حدیث ابن ابی دنیا مقائد الشیطان کتاب تفسیر حدیث کے اندر, امام طبرانی کبیر کے اندر, محدث ابن جریر تفسیر کے اندر, امام ابن مردوہ ابی امامہ رضی اللہ تعالیٰ عنہ تو نقل فرما دینے, قال النبی صلی اللہ علیہ وسلم ان ابلیس لما نظر الى الارض, جدو شیطان زمین پہ اتریا, توجہ کر, جدو شیطان رب نے زمین پہ اتاریا, قال یا رب انزلتنی الى الارض وجعلتنی رجیما, یا مولا مینو زمین تے چا مارے آئی اور مینو مردود کر دیتا, یا اپنی بارگاہ دے وچوں لعنت تے پھٹکار پا دیتی ہو. فجعلنی بیتا, یا مولا کوئی میرا گھر بنا دے جس گھر کے اندر میری رہائش ہوئے. قال الحمام, نبی خدا نے فرمایا اے شیطانا تیرے گھر حمام نے, حمامہ وچ تو رہے گا, تیرے گھروں نے حمام ہوندے سن پہلا تالاب پانی دے, اٹھے ننگے مرد عورت غسل کرتے سن. وہ حمام اج دے کچھ حمام فرق والے نے, لیکن جس حمام کے اندر ہوں بھی داڑھی منی دی ہے, یہ حمام بھی شیطان کا گھر بنیا ہے. کا گھر ہے حمام, جس حمام کے اندر حضور دی سنت مطہرہ چپ چپ پیروں میں سٹیا جاتا ہے, سمجھ لے جی میرا رب دے قرآن کے خلاف نو زمین سے سٹنا گناہ ہے, ایویں حضور دی سنت نو ہی زمین سے سٹنا. اجی مسلمان نے اج دے اجی کعبے شریف کی مٹی آ جائے چمکاں دے رکھتے ہیں, احد پہاڑ دے پتھر ہونے انہوں نے غلاف چاہ کے رکھتے ہیں, داتا دربار دی مٹی ہوے انہوں بھی چم چمکاں دے رکھتے ہیں, لیکن میرے پاس حضور دی سنت ہوے وہ وال گلی قابل تعلیم دی ہوے, امتی زمین تے سٹے تے نالی میں سٹے. اجی امتیا کیا نبی نو وکھاوے گا؟ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی سنت مطہرہ توہین دے قابل نہیں, یہ تے تعلیم دے قابل ہے. اے عظمت فرمایا, شیطان کہنے لگا یا اللہ میری مجلس بنا دے, جتنے میرے بیٹھ کھلوڑ دی تھان بنا دے. فرمایا اللہ سواق بازار تیری تھان ہے, بازاروں کے اندر تیری مجلس لگے گی. اے شیطان نو رب نے فرمایا, اس واسطے میرے پاک نبی نے فرمایا
فرمایا دیر نال جاؤ تے چھیتی واپس آؤ، بازار دیر نال تے چھیتی